الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا نساء النبي لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا. واجب الاحترام سامعین محترم،
اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دگا بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھی۔ عزیز ساتھیو، دنیا دے اندر جس طرح بڑے بڑے نیک متقی پرہیزگار عبادت گزار مرد گزرے نے، اسی طرح بہت ساری ایسیاں خواتین بھی دنیا تے تشریف لے آئیاں کہ جنہاں اللہ نے اے اعزاز اور مرتبہ عطا فرمایا کہ اونا دی سیرت و کردار دی گواہی اللہ دا قرآن دے رہے ہیں۔ ان بہت ساری عظیم خواتین جو ویسے تو آمنہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دیاں تمام ازواج مطہرات جنہوں اللہ نے صحبت مصطفیٰ دا شرف عطا فرمایا، ان تمام ازواج مطہرات انہاں دے فضائل، انہاں دے مناقب، انہاں دے محاسن اور انہاں دی عظمت و شان اللہ نے نرالی بنائی۔ میں جس حوالے نال اپنی معروضات اور گزارشات کو ساڈے گوش گزار کرنا چاہنا، مومنہ دی اما جان اور بنت صدیق سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا، میں اونا دی سیرت و کردار اور فضائل و مناقب کے حوالے نال اپنی معروضات تو ساڈے گوش گزار کرن دی کوشش کرانگا۔ حضور علیہ الصلوۃ والسلام آپ نے جب تک سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا زندہ رہیاں نے، اونی دیر تک آپ نے کوئی دوسرا نکاح نہیں فرمایا، اور حضرت ماں جی دی وفات کے بعد پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حضرت سودا رضی اللہ تعالی عنہا دے نال نکاح فرمایا، اور حضرت سودا دے بعد
پیارے پیغمبر علیہ السلام نے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے نال نکاح فرمایا۔ اللہ ذل جلال والاکرام نے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ازواج مطہرات کا مجموعی طور سے قرآن دے اندر تذکرہ فرمایا تو ان الفاظ دے نال اس نال اللہ ذل جلال فرماندے نے یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تحزن بالقول فَيَطْمَعَ الَّذِي فِي قَلْبِهِ مَرَضٌ وَقُلْنَ قَوْلًا مَّعْرُوفًا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تطہیرا۔ یعنی یہ اندر کی شک ہو سکتا ہے کہ اللہ ذل جلال والاکرام نے ہے تے دنیا دے اندر عام بھی عورتاں نے اور انہاں نو کسے نو اے اعزاز سمجھیا جاندا ہے اے جناب کسے فلاں حکمران دی بیوی ہے، کسے واسطے اعزاز اے وے اے جناب فلاں شیخ الحدیث دی بیوی ہے، کسے واسطے اعزاز اے وے اے جناب فلاں وزیر مشیر تے صدر دی بیوی ہے، کسے واسطے اے اعزاز ہے کہ اے فلاں علامہ فہامہ تے مفتی دی بیوی ہے، کسے واسطے اعزاز ہے کہ اے فلاں خطیب دی بیوی ہے، اور انہاں دی عظمت تے قسمت تے کیا کہنے، اور جنہاں نو گھر ملیا تے محمد مصطفیٰ دا ملیا صلی اللہ علیہ وسلم۔ اللہ ذل جلال دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ہے ساریاں میرے پاک پیغمبر دیاں ازواج مطہرات عظمتاں والیاں شاناں والیاں اعلی مرتبے تے اللہ نے مقام عطا فرمائے، پر اما عائشہ صدیقہ میں تہاڈی عظمت تو قربان جاواں، اللہ نے تانوں جو مرتبہ تے مقام عطا فرمایا مقام ہی نرالا ہے۔ پروانیوں قرآن دے غور فرمانا میرے پاک صلاۃ و سلام دے نکاح کے اندر ماں جی سیدہ عائشہ صدیقہ آئیاں، انداز بڑا پیارا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میں ستا ہوندا تے خواب اندر میرے کول جبریل آوندے اور آ کے میرے سامنے انج ریشم دا ایک ٹکڑا ہوندا، ریشم دا ایک کپڑا ہوندا، جبریل علیہ السلام آ کے اینو میرے سامنے پھیلا دیا کر دے، اور اس کپڑے دے درمیان وچ ایک تصویر ہویا کر دے تے جناب جبریل عرض کر دے نے سونیا کہ دنیا دے وی تہاڈی بیوی ہے تے جنت وچ وی تہاڈی بیوی ہے
سبحان اللہ. اے دنیا دے اندر بھی تہاڈی بیوی ہے, اے جنت وچ بھی تہاڈی بیوی ہے. میرے آقا فرماندے نے تے جدوں عائشہ میرے گھر آئی, میرے نکاح وچ آئے, میں ویکھیا او تے عائشہ دی تصویر سی رضی اللہ تعالی عنہا. اور کون ماں جی عائشہ صدیقہ نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نکاح دے اندر آئیاں, حضور علیہ الصلوۃ والسلام دی صحبت ملے, آمنہ دے لال علیہ السلام دا بستر میسر آیا ہے تے اور بھی نبی دیاں ازواج مطہرات نے میرے پاک پیغمبر علیہ السلام دیاں باقی بیویاں جیڑیاں نے. ایک دن نہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی لخت جگر آپ دی نور نظر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو بھیجیا. جدوں حالات انج دے بنے, صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین حضور علیہ السلام نو جیڑے تحفے تحائف پیش کردے سن او انتظار کردے رہندے. حضور علیہ السلام نے واریاں مقرر فرمائیاں نے, اج عائشہ دے گھر رہنا, اج سودا گھر ٹھہرنا, اج میمونہ دے گھر, اج ام حبیبہ دے گھر, اج حفصہ دے گھر, اج جویریہ دے گھر. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے واریاں مقرر فرمائیاں نے. اور ظاہر بات ہے حضور علیہ السلام دیا 9 یا 11 بیویاں نے تے ایک بیوی دی واری 10ویں یا 11ویں دن آئے گی. صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین حضور نو جیڑے تحفے تحائف پیش کر دینا میرے پاک پیغمبر علیہ السلام دا انتظار کر دے. جدن اما عائشہ صدیقہ دی واری ہوندی صحابہ اودن تحفے پیش فرمایا کر دے. نبی دیاں باقی بیویاں اکٹھیاں ہو کے نا حضرت سیدہ فاطمہ نو کہن لگیاں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کول جاؤ اور ساڈے والوں جا کے عرض کرو نا کہ صحابہ نو آرڈر فرمایا جائے, انہاں نو حکم دیتا جائے عائشہ دے گھر نو مخصوص نہ کیتا جائے. میرے پاک پیغمبر علیہ السلام دی لخت جگر میرے پاک پیغمبر علیہ السلام دے کول آئے. ازواج مطہرات آ کے بیویاں دا پیغام پیغمبر نو سنایا تے میرے آقا فرماندے نے عائش اے پیاری فاطمہ جی ابو جی, آپ فرماندے نے فاطمہ جی دے نال میں محبت کرنا کیا تو او دے نال محبت نہیں کردی. سبحان اللہ. حالا میرے پاک پیغمبر علیہ السلام بیویاں دے درمیان انصاف برابر دا کر دے, کسے تے ظلم نہیں کسے تے زیادتی نہیں. پر عرشاں والے ربا عائشہ دے مسئلے دے اندر تو جاننا دل تیرے قبضے دے اندر نے. عائشہ صدیقہ نال محبت پیاری کچھ نرالا ہے. میرے ماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرما ہوندے حضور علیہ الصلوۃ والسلام تے میں اسی اکٹھے بیٹھ کے کھانا کھاندے, پیالہ جس پیالے نال منہ لا کے میں پانی پیا کر دے آمنہ دے لال علیہ السلام نہ صرف کہ اس پیالے نو منہ لا کے پانی پیندے بلکہ اما جی فرماندیاں نے پیالے دے جس کنارے تے جس جگہ تے میں منہ رکھ کے پانی پیندی آمنہ دے لال اسی جگہ تے منہ رکھ کے پانی پیا کر دے. سبحان اللہ سبحان اللہ. میرے بھائیو میرے برادر اندازہ فرمانا غور پر ایتھے اساں تے کئی توہمات پیدا کر لینے اور اساں کئی ایسی باتاں پیدا کر لیاں نے کہ جنہاں دا اسلام نہ دور دور دا تعلق دے واسطہ نہیں. اہدی دوواں جیاں نو بیٹھ کے کٹھیاں کھانا نہیں کھانا چاہیے. نکاح گڑبڑ ہو جاندا ہے, اوے انہاں بیچاریاں نو کھا لین دیا کرو, کٹھیاں بیٹھ کے کھا لین دیا کرو. اما
دی عائشہ فرماندیاں نے پیالے دے جتھے میں منہ رکھ کے پانی پیندی آمینہ دے لال علیہ السلام اوتھے منہ رکھ کے پانی پیا کرتے. نال ایک ہور گل بھی سمجھن والی ہے جناب بیوی فوت ہو گئی ہے ہن خامد اے دے جنازے نو کندھا نہیں دے سکدا. بیوی فوت ہو گئی ہے خامد اے دا چہرہ نہیں ویکھ سکدا. جی کیوں نہیں ویکھ سکدا؟ اس واسطے کہ جناب ہن اے دی غیر محرم ہو گئی ہے نکاح ختم ہو گیا. اس واسطے نہ چہرہ ویکھ سکدا نہ اے دے جنازے نو کندھا دے سکدا. نکاح ختم ہو گیا. میں کسے چج دے بندے کولو پڑھایا ہوندا کسے بھابی کولو نکاح پڑھایا ہوندا تے ختم نہ ہوندا. اللہ دے فضل و رحمت دے نال اے تے کرما نے ایسا پکا پڑھتے نے کہ اج بھی کام آئے گا تے جنت وچ بھی وہی کام آئے گا. اس واسطے اوکھیا سوکھیا ہو کے کسی یہو جہ بندے کو نکاح پڑھایا کرو جہاں اینا پکا پڑھا دے ایتھے بھی کام آئے تے اگے بھی کام آئے. آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ حضرت ماں دی عائشہ صدیقہ نال میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا پیار اور کرتے جایا جے. ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے عائشہ آپ دوڑ لال دوڑ لال. حضور علیہ السلام تے ماں دی عائشہ صدیقہ دوڑ لگائیے. آج اماں دی عائشہ صدیقہ کے گزر گئیاں نے. پھر وقت آیا میرے آقا فرماتے نے عائشہ دوڑ لال. آج آمنہ دے درے یتیم اگے لنگ گئے نے تے میرے آقا مسکرا کے فرماندے نے عائشہ لے ہن حساب پچھلا برابر ہو گیا ہے. سبحان اللہ. ایک گل ہور سمجھ آ رہی ہے کہ میرے آقا علیہ السلام گھر دے اندر ہر ویلے یہی بندہ سڑیا ٹکیا ہی رہے ہر ویلے اور ہر ویلے ڈانگ ہی چکی رکھے اسے روح کہ حضرت صاحب نے تے شیخ صاحب نے تے فلاں صاحب نے. اے نہیں آمنہ دے لال علیہ السلام نے گھر دا ماحول بڑا ایزی رکھیا گھر دا ماحول بڑا بہترین رکھیا ہے. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام انج دا پیار انج دی محبت فرمایا کر دے. اور میں قربان جاواں ماں جی عائشہ صدیقہ نال میرے محبوب دا پیار ہی کچھ انوکھا ہے محبتاں ہی کچھ جدا نے. جدوں میرے آقا دیاں ساریاں بیویاں اکٹھیاں ہو کے آئیاں نا مطالبہ لے کے اللہ دے پیارے نبی جی ہن حالات ذرا بہتر ہو گئے نے. اللہ نے اسلام نو عظمت و حشمت عطا فرما دیتی ہے شان و شوکت نال ہم کے نار فرما دیتا. ہن کے تو مال غنیمت آ رہا ہے آقا کے تو مال پہ آ رہا ہے. اللہ نے رحمتاں کر دیتیاں نے حالات بہتر ہو گیا نے. آقا سونے کوئی ساڈے واسطے بھی نرمی فرماؤ نا محبوب سونے سانو بھی کوئی زیور بنوا کے دیو. یہ کہہ دیا ہون گیا حضور دیاں بیویاں کو سانو بھی لاکٹ سیٹ دیو کوئی چوڑی سیٹ دیو حضور سانو بھی کوئی کانٹے شانٹے بنوا کے دیو. اور فطری دی ایک گل ہے عورت زیور نال پیار رکھ دی ہے محبت رکھ دی ہے. اللہ دے پیارے نبی جی سانو بھی کوئی زیور بنوا کے دیو. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات ہوے جنہاں نو دنیا دے مال نال محبت ہے ہی نہیں دنیا دی دولت نال محبت ہے ہی نہیں. میرے آقا علیہ السلام نے اپنی بیویاں دا اے مطالبہ سنیا نا آپ نے طبیعت دے اندر تلخی محسوس کی تے غصہ فرمایا تے میرے پاک پیغمبر نے قسم اٹھا لئیے. آپ فرماندے نے 1 مہینہ میں کسے دے گھر نہیں جاواں گا. میرے آقا علیہ السلام بالا خانے تے تشریف فرمان ازواج مطہرات پریشان نے صحابہ پریشان
پریشان نے، بلکہ بعض سے کہہ رہے ہیں کہ آمنہ دے لال نے اپنی بیویاں نو طلاق دے چھڑیے، صحابہ پریشان نے، میرے پاک پیغمبر دیاں بیویاں پریشان نے، او 29 دن گزرے تے میرے پاک پیغمبر تے اللہ دا قرآن نازل ہوندا، اللہ فرماندے نے یا ایھا النبی قل لازواجک ان کنتن تردن الحیات الدنیا وزینتها فتعالینا امتعکن واسرحکن سراحا جمیلا۔ اے میرے محبوب اپنیاں بیویاں نو آرڈر فرما دیو، ان کنتن تردن الحیات الدنیا وزینتها، جے دنیا دا مال چاہندیاں جے، جے دنیا دا ساز و سامان چاہندیاں جے، جے دنیا دیاں دولتاں تے زیورات چاہندیاں جے، آؤ میں تانوں دنیا دا مال دے کے تے اپنے گھروں ویسے ہی پار کر چھڑا، کیوں محمد دے گھر دنیا دا مال آ سکدا؟ آؤ میں تانوں دنیا دا مال دیواں، میں زیورات دے کے اپنے گھروں تانوں پار کر چھڑا۔ وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ، اے میرے پاک پیغمبر علیہ السلام تے قرآن نازل ہو رہا نہیں میریو گھر والیو، تے جے اللہ رسول دا ارادہ رکھ دیاں دے تے پھر نبی دے گھر تے اوہی فقیرانہ زندگی گزارنی پوے گی، جے نبی دے گھر رہنا چاہندیاں دے اور نہ غربتاں وچ گزارا کرنا پے گا۔ اے قرآن نازل ہویا نا تے میرے پاک پیغمبر علیہ السلام بالا خانے تو نیچے تشریف لے آئے، واہ عائشہ صدیقہ تیرے مقدر دے کے آ کہنے کہ میرے پاک پیغمبر نے رخ کیتا تے اما عائشہ صدیقہ دے حجرے دا کیتا ہے۔ اللہ اللہ ماں جی نے استقبال فرمایا، اہلاً سہلاً مرحبا جی آیا نو، میرے محبوب تشریف لے آئے نے، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے عائشہ میں ایک اللہ دا سنیہا لے کے آیا، میں رب دا پیغام لے کے آیا وا، اے پیاری عائشہ گل سن، اپنی مرضی نال جواب نہ دیویں، پہلا اپنی امی نال مشورہ کر لے، نالے اپنے ابو نال صلاح کر لے، ایویں نہ جواب دیویں، شاید میرے آقا نے محسوس کیتا ہوئے گا ایک تے عائشہ عمر دی اجے تھوڑی ہے تے شاید کتے دنیا دے مال دا ارادہ نہ کر بیٹھے، ماپیاں نال مشورہ کرے گی، ماپے دیاں نو سوکھا راہ دس دینے، سیدھا راہ دس دینے، ماپے اپنیاں بیٹیاں دی صحیح رہنمائی کر دینے، کوئی اچھا ہی مشورہ دیں گے۔ میرے پاک پیغمبر فرماندے نے عائشہ امی ابو نال مشورہ کر کے جواب دینا، تے ماں دی عرض کر دیا نے سونیا تہاڈی گل دا جواب تے میں بعد وچ دیاں گے، ایک گل دا تسی جواب ارشاد فرماؤ نا۔ آقا سونیا تساں تے قسم اٹھائی سی میں ایک مہینہ کسے دے گھر نہیں جاواں گا، محبوب اج دن 29 گزرے نے تسی اج ہی تشریف لے آئے، آج دن 29 گزرے نے تسی اجے ہی تشریف لے آئے ہو۔ گجرا والیو میرے بھائیو میرے برادر میریو ماں تے میریو بہنو، ڈائریاں دا دور نہیں، کیلنڈر دا دور نہیں، اخبار نہیں چھپدا، کوئی ڈائجسٹ نہیں چھپدا، کوئی رسالہ نہیں چھپدا، کوئی ریڈیو تے ٹی وی تے خبرنامہ نہیں چلدا۔ میرے آقا علیہ السلام دی زوجہ
تے مومنا دی ماں عائشہ صدیقہ نے ایندا مطلب ہے 29 دن انگلاں دے پوریاں تے گن گن کے گزارے نے اپنے محبوب دی جدائی اندر انگلاں تے گن گن کے دن کٹے نے محبوب دن 29 ہوئے نے تسی اج ہی تشریف لے آئے ہو میرے آقا مسکرائے تبسم تبسم فرمایا آپ فرماتے نے عائشہ مہینہ کدی 29 دا بھی تے پانی جاندا ہے سبحان اللہ مہینہ کدی 29 دا بھی بن جاندا اور پھر واقعہ بانی سیرت نگار لکھ دے نے اے مہینہ 29 دا ہی رہیا سبحان اللہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے عائشہ صدیقہ دے سامنے اللہ دا قرآن پیش فرمایا تے اما جی نو نال پھر مشورہ دیتا عائشہ اپنی امی ابو نال مشورہ کر لویں عرض کر دیا نے محبوب سونیا کہ آ تساں اے تے نہیں کتے سوچ لیا عائشہ دنیا دے مال دا لالچ کرے گی عائشہ دنیا دیاں دولتاں دا انتخاب کرے گی آمنہ دے لال دے مقابلے اندر سونیا میں ساری کائنات دیاں دولتاں محبوب تیرے قدماں دی جُتی تو نچھاور کر دیا حق ادا نہیں ہو سکتا اے اللہ دے پیارے نبی جی میں کیویں آمنہ دے لال دا ساتھ چھڑ سکنی ہاں تے نالے گل تے قسمت تے اپنے اپنے مقدر دیے 100 وار اسی ہاں راضی 100 وار اسی ہاں راضی کریے شکر ربانا چھاٹی ونڈ محمد آئے صلی اللہ علیہ وسلم چھاٹی ونڈ محمد آئے خاص حبیب ربانا لوگ گرانو لا کر جاون لوگ گرانو لا کر جاون اٹھ بکریاں گائیں اسی گرانو لا کر جائیے حوض کوثر دا سائیں لوکاں دی دولت مکدی مکدی لوکاں دی دولت مکدی مکدی آخر نو مک جاوے ساڈی دولت پاک محمد صلی اللہ علیہ وسلم اللہ نال ملاوے میرے پاک پیغمبر علیہ السلام نے سب تو پہلا انتخاب کیتا تے اما عائشہ صدیقہ دے حجرے دا کیتا ہے اور میرے آقا فرمایا کردے سن میریاں ساریاں بیویاں چوں صرف عائشہ صدیقہ ایسی بیوی ہے میں جدے بستر وچ ہوندا ساں تے جبریل میرے تے قرآن لے کے نازل ہوندے میں عائشہ دے بستر جو ہوندا تے جبریل میرے تے اللہ دا قرآن لے کے نازل ہویا کر دے کون ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام دی لخت جگر آپ دی نور نظر روم نے نا بڑے حقائق انداز سمجھان دی کوشش کیتی ہے آندے نے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا تے ماں دی عائشہ صدیقہ دونوں ماں بیٹی بھی نے تے بیٹھیاں گلاں باتاں ہو رہیاں نے تے سیدہ فاطمہ فرماندیاں نے امی والا دسو گا شان تواڈی بہتی ہے کہ میری بہتی ہے سبحان اللہ امی شان والا تواڈی بہتی ہے کہ میری زیادہ ہے ظاہر بات ہے تسی ابو بکر صدیق دی بیٹی ہو تے میں
محمد کریم دی بیٹیاں تے سید عائشہ فرماندیاں نے پیاری فاطمہ جتوں تک میرے تے تیرے ابو دا تعلق ہے لکھاں کروڑاں صدیق تیرے ابو دی عظمت تو قربان کیتے جا سکتے نے اے دے وچ شک کوئی نہیں فاطمہ میرے لکھاں ابو تیرے باپ محمد دے او اتنا شان تے مقام کے مقابلہ نہیں کر سکتے ارے پیاری فاطمہ پتر ایک گل میری سن لے قیامت دا دن ہوئے گا آمنہ دے لال علیہ السلام نے فرمایا ہر نیک بیوی اپنے نیک خامن دے نال اللہ دے جنت وچ جائے گی تے میری فاطمہ بیٹی ہے قیامت دا دن ہوئے گا تیرا ہاتھ علی دے ہاتھ وچ ہوئے گا تے میرا ہاتھ محمد کریم دے ہاتھ وچ ہوئے گا صلی اللہ علیہ وسلم اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم اللہ جتنے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ انور تے کروڑوں رحمت نازل فرمانا کون عائشہ صدیقہ فرماندیاں نے اسی سفر دی حالت دے اندر شام پاک پیغمبر تے پیغمبر علیہ السلام دے صحابہ میرے پاک پیغمبر علیہ السلام نے ایک جگہ پڑاؤ ڈالے آئے اما جی فرماندیاں نے میرے گلے دا ہار کتے گم ہو گیا صحابہ تلاش کر دینے پیا ادھروں نماز دا وقت قریب ہو رہا ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ پانی دے مسئلے چ بھی پریشان نے اجے تیمم دیاں آیاتاں بھی نازل نہیں ہوئیاں اما جی فرماندیاں نے میں بیٹھی ہاں تے میرے پاک پیغمبر دا سر مبارک میری گود دے اندر اور صدیق تیرے خاندان دی قسمت دے کے آ کہنے تیرے خاندان دے مقدر دے نصیبے دے کے آ کہنے غار دے اندر چولی صدیق دیے تے سر مصطفیٰ دائے آج سفر دے اندر چولی صدیقہ دیے تے سر مصطفیٰ دائے میرے پاک پیغمبر علیہ السلام اپنا مبارک سر عائشہ دی گود اندر رکھ کے محو استراحت نے صحابہ پریشان نے پانی نہیں مل رہا وضو کس طرح کریں گے نماز دا وقت بڑا تنگ ہو رہا ہے میرے پاک پیغمبر علیہ السلام دا جانثار ابو بکر صدیق بھی پریشان ہے رضی اللہ تعالی عنہ حضور علیہ السلام ستے نے آرام فرما رہے نے صحابہ پریشان نے ابو بکر غصے دی حالت دے اندر میرے والا ہے ماں جی فرما دیا نے میرے والا ہے آگے ہے جو ٹھڈا ماریا غصہ سی بیٹی سی ٹھڈا ماریا ایسا تو سارے صحابہ نو پریشان کر دیتا ہار لبدا نہیں پیا سارے پریشان نے نماز دا وقت قریب ہو رہا ہے پانی بھی کوئی نہیں واہ عائشہ صدیقہ میں تیری عظمت تو قربان جاواں اللہ نے تیری وجہ تو قیامت تک دے مومناں نو تیمم دیاں ایتاں نازل کر کے سنا دتیاں اللہ فرماندے نے فتیممو سیدان طیبا اور میرے محبوب دے پروانے یا اگر میں انج اپنی عقیدت دا اظہار کراں میرے رب فرماندے ہون گے اور میرے محبوب دی عائشہ دی نوکری کرنے والے ہو عائشہ دا ہار تلاش کرنے والے ہو نہ پریشان ہو وہ پھر کی ہویا جے پانی نہیں لبدا پاک مٹی نال تیمم کر کے نماز تسی پڑھ لو قبول میں کر لواں گا کون ماں جی عائشہ صدیقہ نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا واقعہ دو دفعہ تقریباً پیش آیا آمنہ دلال علیہ الصلوۃ والسلام آپ دا طریقہ مبارک آپ جدوں سفر تے تشریف لے جاندے حضور علیہ الصلوۃ والسلام ازواج مطہرات درمیان پورا اندازی فرماندے جس بی بی دا نام نکلدا میرے آقا علیہ السلام نو سفر تے نال لے جاندے اج غزوہ بنی المصطلق واسطے میرے
پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف لے جانا چاہتے نے، قرآن نکلیا تے امی عائشہ صدیقہ تے نام دا نکلیا، حضور علیہ السلام تشریف لے جا رہے ہیں، فارغ ہو کے نا آپ نے واپسی دا ارادہ فرمایا، ایک جگہ پڑاؤ ڈالیا، اما جی فرماندیا نے رات منہ ہنیرا آئی ہے، رات دا سناٹا ہے، میں قضائے حاجت واسطے گئی، واپس آئی تے میں اپنے گلے نو ہاتھ ماریا، او ہار جیڑا میں مستعار لے کے آئی سا او ہار مینوں گلے چ نظر نہ آیا، میں سمجھیا جتھے میں قضائے حاجت واسطے گئی سا ظاہر بات کتے گر گیا ہوئے گا، اما جی فرماندیا نے میں تلاش کرن واسطے نکل پئی، ذرا دوری ماں جی عائشہ صدیقہ قضائے حاجت واسطے گئیاں نے، میدان جو کھلا ہے ذرا فاصلے تے تشریف لا گئیاں نے، ادھر ماں جی چلیاں گئیاں، ادھر میرے پاک پیغمبر علیہ السلام نے کوچ دا آرڈر فرما دیتا ہے، صحابہ جان دیاں تیاریاں فرما رہے نے، تے اما جی عائشہ فرماندیاں نے میں ادھر ہی مصروف سا، تے پچھوں پیغمبر علیہ السلام دا قافلہ روانہ ہو گیا، ایک دن نہ کسی نے سوال کاری لیا، عرض کرتے نے اما جی جنہاں نے تہاڈا ہودج اٹھا کے اونٹ تے رکھیا سواری تے رکھیا، کیا انہاں نوں پتہ نہ لگا کہ تسی ہودج دے اندر ہے بھی ہو کہ نہیں؟ تے اما جی فرماندیاں نے بیٹا پتہ کیویں لگدا، ایک تے میری عمر ہی بڑی تھوڑی سی تے دوسرا اے وے کہ میرے جسم دا وزن کی ہونا سی، مہینہ مہینہ تے ساڈے چولہے وچ اگ نہیں سی بلدی، کھانو لبدا کچھ نہیں سی، مہینہ مہینہ دے محبوب دے گھر وچ اگ نہیں سی بلدی، پتہ کیویں لگدا؟ انہاں نے ہودج اٹھایا سواری تے رکھیا تے روانہ ہو گیا، اما جی عائشہ جدوں واپس تشریف لے آئیاں آ کے ویکھیا قافلہ روانہ ہو چکا ہے، آمنہ دے لال تشریف لے جا چکے نے، سوچیا ہن پیچھے جان دا فائدہ کوئی نہیں، حضور علیہ الصلوۃ والسلام نے ایک حکمت عملی اپنائی سی کہ ایک صحابی نے انہاں دی باقاعدہ ڈیوٹی لگائی صفوان بن معطل دی کہ تو قافلے تو پیچھے رہنا، کوئی چیز قافلے والیاں دی رہ جا اونوں چک کے تے قافلے تک پہنچانا، اما جی فرماندیاں نے میں اپنی جگہ تے آ کے بیٹھ جانی ہاں، اپنی چادر اوڑھ کے لیٹ جانی ہاں، تے ادھروں ذرا ہن روشنی روشنی ہون لگی تے صفوان بن معطل آئے نے، دوروں انج نظر آیا، انج محسوس ہو رہا جویں کوئی گٹھڑی کسے دی رہ گئی ہے، کسے دا سامان رہ گیا ہے، ذرا قریب ہوئے نا تے اما جی عائشہ صدیقہ نو پردے دیاں ایتاں نازل ہون تو پہلا ماں جی دا چہرہ تے ویکھیا ہی سی، صفوان بن معطل قریب ہوئے تے ماں جی دے چہرہ مبارک تے نظر پہ جاندی ہے، اچھی ساری پڑھتے نے انا للہ و انا الیہ راجعون، ماں جی دے کنی آواز پئی تے ماں جی جلدی نہ کپڑا سنبھالیا، اپنا چہرہ کج لیندیاں نے، صفوان بن معطل نے اپنی سواری بٹھا دیتی ہے، ماں جی عائشہ صدیقہ نو اوپر بٹھایا تے آپ دیاں مہاراں پڑھ کے ٹر پیندے نے، اما جی فرماندیاں نے انا للہ دے لفظاں دے علاوہ میں صفوان دی زبان تو گل ہی کوئی نہیں سنی، پر منافقاں کافراں نے میرے تے بہتان لگا دیتے، ادھروں دن دا اجالا ہویا تو پیر دا ویلا قریب ہے، میرے پاک پیغمبر علیہ السلام نے ایک جگہ پڑاؤ ڈالیا، ادھروں صفوان بن معطل بھی حضور علیہ
السلام دے قافلے نو آ ملدے نے. اس قافلے دے اندر منافقین دا سردار ابن ابی بھی ہے, نال دے کچھ حواری تے اے دے ساتھی بھی نے. دوروں آوندے صفوان نو ویکھیا تے نال ماں جی عائشہ صدیقہ نو ویکھیا, اکھاں وچ اشارے کردا کہن لگا او ویکھو محمد دی بیوی صفوان نال آون ڈئی ہے صلی اللہ علیہ وسلم. او ویکھو کلی صفوان نال آون ڈئی ہے تے ایڈی چنگی ہوندی تے پیچھے کیوں رہندی. ہائے اللہ میری توبہ, اور ظالما تیری زبان کیوں نہ گنگ ہو گئے, بدبختا تو کیوں نہ زمین دے اندر غرق ہویا, اور تینوں بہتان واسطے کر لبا تے آمنہ دے درے یتیم دائی کیوں لبا. اصل سازش اے سی اے ماں دی عائشہ تے الزام نہیں سی, در اصل اے آمنہ دے درے یتیم تے الزام سی, اور اے حملہ آمنہ دے لال تے حملہ نے بلکہ پوری اسلام دی تاریخ تے اسلام دی عمارت تے حملہ ہے. کہن لگا جے ایڈی چنگی ہوندی تے پیچھے کیوں رہ جاندی. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام مدینہ طیبہ تشریف لے گئے نے. اما جی عائشہ فرماندی نے قدرتی بات ہے مدینے جاندے میری طبیعت خراب ہو گئی, بخار نے شدت اختیار کر لئی ہے, میں زیادہ ہن میل ملاقات بھی کسی نال نہیں, گھر دے اندر ہی تے پئی ہیں. اما جی فرماندیاں نے میں انہاں کو تے اندازہ کر رہی ہوں کہ میرے آقا علیہ السلام دیاں او محبتاں نہیں رہ گئیاں, حضور علیہ السلام دا او والہانہ انداز نہیں رہ گیا, میرے آقا دیاں او محبتاں. کدی میرے آقا فرماندے یا عائش یا عائش کہہ کے بلاندے, کدی میری ہمیرا کہہ کے بلاندے, کدی کوئی انداز سے کدی کوئی انداز. او محبتاں رہ نہیں گئیاں, او انداز کوئی نہیں نظر آ رہا. میرے آقا بس اینا کردے نے دروازے دے تشریف لے آوندے نے, آپ فرماندے نے بیمار دا کی حال ہے, اینا پوچھ کے تے آقا واپس تشریف لے جاندے نے. فرماندیاں نے میں اندازہ تے کر رہی ہوں کہ حالات بدلے بدلے نظر آ رہے ہیں. اما جی فرماندیاں نے ایک دن بی بی ام مستا میرے نال گھراں وچ باتھ روم دا انتظام نہیں تے دور نہیں. اما جی فرماندیاں نے میں قضائے حاجت واسطے ام مستا نو نال لیا تے جا رہی ہوں تے راہ جاندے نا ام مستا دے پیر وچ چادر اڑی ٹھیڈا لگا تے ڈگدی بچ دیے. اللہ اللہ تے فرماندی ہے تائسا مستا وے مستا تیرا بیڑا غرق ہو جائے, مستا تو تباہ ہو جائے. اما جی فرماندیا نے میں عرض کیتی اے بی بی کیوں مستا میرے ویر نو مندا بولن رہی ہے, کیوں دے خلاف ان دی زبان استعمال کر رہی ہے. مستا فرماندیاں نے نی میری یہ بولیے عائشہ اجے بھی اونوں ویر سمجھن ڈئی ہے, انہیں مدینے دے اندر منافقاں نہ رل کے تے تیرے خلاف طوفان بدتمیزی بپا کر دیتا ہے. اللہ اللہ. اما جی فرماندیاں نے اس تو پہلا میرے علم چی گل کوئی نہیں, ہن مینوں حالات دا پتہ لگا, میں پریشان ہو گئی. اینا دکھ تے اینا صدمہ کہ رو رو کے بے حال ہو رہی ہیں. انج دی کیفیت انج لگدا رو رو کے عائشہ دا کلیجہ پھٹ جائے گا. یا جی دے نال میرے محبوب دیاں انیاں محبتاں ہون تے آمنہ دے لال علیہ السلام ناراض ہو جان, اس بیوی عام بیوی دا شوہر ناراض ہو جائے تے خاص کر کے جدوں عورت دے کردار تے کوئی معاذ اللہ تبا لگا دے وے, عورت دی قدر خامن دی نظر چ گر جاندی ہے. تے اے تے عام بیوی کوئی نہیں, اے تے او بیوی ہے کہ جدیاں عظمتاں دے تذکرے رب عرش برین تو فرمایا کردے.
اے تے او عائشہ صدیقہ ہے کہ جنوں میرے آقا فرماندے نے عائشہ اے جبریل آیا تے تینوں سلام پیش کردا ہے پیا اے تے او عائشہ صدیقہ ہے اما جی فرماندیاں نے روندیاں میری ہچکی بج گئی ہے تے آمنہ دے لال علیہ السلام تشریف لے آئے نے میں پیارے پیغمبر علیہ السلام نو عرض کی تھی اللہ دے پیارے نبی جی میں چاہیدیاں گلاں سنیاں نے آقا جے مینوں اجازت دیو تے میں اپنے پیکے چلی جاواں اپنے ابو دے گھر چلی جاواں حضور نے اجازتاں دے دتیاں نے ابو بکر صدیق دے گھر پہنچا دیتا جاندا دروازہ کھلیا تے ماں ام رومان اگوں نظر آئیاں اما عائشہ صدیقہ اینڈ ماں دے گلے نال لگیاں نے بیٹیاں والیو جان دیو نا جدوں دکھی بیٹیاں ماپیاں دے دروازے تے اوندیاں نے جدوں معصوم بیٹیاں تے دکھی بیٹیاں ماپیاں دی چوکھٹ تے اوندیاں نے اودوں ماپیاں دے گلے تے ہل جاندے نے تے نالے تے بیٹی بھی ہووے جڑی آمنہ دے لال دی سوجا محترمہ ہے بیٹی گھر آئے تے بیٹی دکھی ہوئے ماپیاں دا جیونا مشکل ہو جاندا ہے باپ دی کمر دوری ہو جاندی ہے ماں دیاں اکھاں دے آنسو جڑے نے او تھم دے نہیں ویر پریشان ہو جاندے نے اما عائشہ صدیقہ ماں ام رومان دے گلے نہ لگ رہیاں نے تے اکھاں چوں آنسو باہر نکلے نے عرض کر دیا نے امی کوئی پتہ لگا دے میں سنیا مدینے دے اندر میرے خلاف طوفان کھڑا کر دیتا گیا امی کوئی پتہ لگا دے فرماندیاں نے ہاں بیٹی پتہ تے مینوں بھی لگ گیا ہے میرے پاک پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ آواز گھر دے اندر ذرا بلند ہوئی بالا خانے تے بیٹھے جناب ابو بکر صدیق نیچے تشریف لے آئے تے جبل استقامت صبر و استقامت دا پہاڑ ابو بکر جدوں بیٹی نو سینے نہ لگایا تے ابو بکر دیاں اکھاں ڈل پیندیاں نے بیٹی رو رہی ہے صدیق رو رہے نے عرض کر دیا نے ابو جی اللہ دے پاک پیغمبر نو تو میرے والوں عرض کرو فرماندے نے بیٹی گل کسے ہور دی ہوندی تے لکھاں جواب سن تیرے ابو بکر کی کر سکدے نے تے نال فرماندے نے عائشہ پیاری ہے تینو اللہ دی قسمی جا اپنے شوہر محمد دے ویڑے چلی جا میری بیٹی سات بسم اللہ جم جی صدقے میرے گھر آ پتر تیرا اپنا گھر ہے اور میری یہ بیٹی ہے جویں دے حالات پیدا ہو گئے نے تینو انج ابو دے گھر نہیں سی آنا چاہیدا جا مصطفیٰ دے گھر چلی جا اما جی فرماندیاں نے میں اپنے گھر چلی جانی ہاں پاک پیغمبر علیہ السلام دے حجرہ مبارک دے اندر پیچھے پیچھے صدیق بھی آ گئے نے نال ام رومان بھی آ گئیاں نے حجرہ والیو جی دی بیٹی دکھی ہووے اس ماں نو کتھے چین آوندا جس باپ دی بیٹی مجبور ہووے اس باپ نو کتھے سکون آوندا صدیق بھی نے ام رومان بھی نے تے اما جی فرماندیاں نے ایک انصاریہ عورت میرے قریب آ کے بیٹھی ہے میرا غم بٹا رہی ہے وہ بھی روندی ہے پئی تے میری آنکھاں چوں بھی آنسو نے تے ادھروں آمنہ دے در یتیم بھی تشریف لے آئے نے حضور تشریف لے آئے انج میرے کول آ کے بیٹھ جاندے نے آپ فرماندے نے عائشہ
میں عرض کی جی اللہ دے رسول عائشہ میں تیرے مسئلے چ بڑا ہی پریشان ہاں عائشہ گل وے جے غلطی ہو گئی تے رب کولو معافی منگ لے اللہ معاف کرن تے قادر ہے تے جے عائشہ پاک صاف ہے تے پھر بھی دس دے اما جی عائشہ فرماندیاں نے اللہ دے پیارے نبی جی میری مثال تے یوسف دے ابو دی مثال ہے فرماندیاں نے مینوں جناب یعقوب دا نام بھی بھول گیا غم دی شدت نال میں عرض کیتی سونیا میری تے تواڈی مثال یوسف سے ابو دیے میں وہی گل کہاں گی فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون اللہ دے نبی جی جے میں آکھاں میں پاک صاف ہاں تے 100% میں پاک صاف ہاں میرے چ کوئی عیب نہیں میرے چ کوئی جرم نہیں میرے چ کوئی غلطی نہیں سونیا جے میں آکھاں میں پاک صاف ہاں ہے میں پاک ہاں پر تساں نہیں مننا تے جے میں آکھاں میں غلطی کیتی ہے تے سونیا محبوبہ میں کیتی کوئی نہیں تے تساں مننا کوئی نہیں میرا معاملہ تے رب دی ذات نال ہے میں رب دی رضا تے صابر تے شاکر ہاں اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا اپنی ماں ام رومان دی طرف مخاطب ہوندیاں نے امی اللہ دے نبی نو کوئی میرے والوں صفائی پیش کرو ماپے تے اولاداں دی بے جاوی حمایت کر دیندے نے ماپے تے اولاداں دے بے جاوی مطالبے پورے کر دے نے کوئی غلطی ہوئے بھی تے ماپے پردے پاندے نے امی تیری بیٹی تے پاکیزہ تے اللہ دے نبی نو کوئی جواب دیو ام رومان فرما دیا نے عائشہ پتر گل کسے ہور دی ہوندی تے بڑے جواب سن پر آمنہ دے در یتیم نو کی جواب دیتا جائے اما جی فرما دیا نے میں اس حالت دے اندر لیٹی ہاں انصاریہ عورت بیٹھی ہے ادھر میری امی دے نال میرے ابو جی بیٹھے نے مولا آمنہ دے در یتیم تشریف فرمانے اچانک میریاں نظراں پیاں میرے پاک پیغمبر دے کندھے جھک جاندے نے آپ دی پیشانی مبارک دے پسینے دے قطرے بن بن کے بکھر رہے نے اما جی فرماندیاں نے میں سوچیا کرتی سا عرشاں والیا میں پاک ہاں میں صاف ہاں میرا گناہ کوئی نہیں رب اپنے نبی نو خواب دے اندر دس دین گے سونے عائشہ دا کوئی قصور نہیں ہو اما جی فرماندیاں نے میرے تے وہم و گمان وچ بھی نہیں میرے تے تصور وچ بھی نہیں اللہ میری شان وچ اپنا قرآن نازل کر دے گا اللہ میری صفائی اندر اپنا قرآن نازل فرما دے گا اما جی فرما دیا نے اسی سارے اس حالت اندر ہی بیٹھے ہیں پاک پیغمبر آپ کی پیشانی دے پسینے دے قطرے بن بن کے موتی بکھر رہنے سبحان اللہ میں سمجھ گئی جبریل آ گئے سبحان اللہ میں سمجھ گئی میرے آقا علیہ السلام تے وہی آ گئی ہے جبریل آ گئے تھوڑی دیر گزرے میرے محبوب نے اپنا مبارک سر اٹھایا آپ نے مبارک چہرہ اوپر اٹھایا اور پریشان چہرہ ہن چاند دی طرح چمکدا نظر آ رہا ہے میرے آقا علیہ السلام نے اپنا رخ زیبا رخ انور پھیریا تے میرے ول کر لیا آپ فرماندے نے عائشہ مبارک ہوئی عائشہ مبارک ہوئی قرآن آ گیا لولا اس سمعتم قلتم ما یکون لنا ان نتکلم بہذا سبحانک ھذا بہتان عظیم
رب العالمین نے عائشہ تیری صفائی اندر اپنا قرآن نازل فرما دیتا ہے. سبحان اللہ. صدیق دا چہرہ کھل اٹھیا, ماں رومان ام رومان دا چہرہ مسکرا اٹھے آئے. ماں دی عائشہ اٹھ اللہ دے نبی دا شکریہ ادا کر. عرض کر دیا نے شکریہ نہ نبی دا, شکریہ نہ امی دا, شکریہ نہ ابو دا, اس داتا دا شکریہ ادا کرانگی جن نے آپ اپنی رحمت نال عائشہ دا دامن پاک کر دیتا ہے. میرے بھائیو میرے برادر ہے تے ساریاں پیغمبر دیاں ازواج مطہرات عظمت والیاں, شان والیاں, مرتبے والیاں, رفت والیاں نے, لیکن جو شان, جو منصب, جو مرتبہ اللہ ذوالجلال والاکرام نے ماں عائشہ صدیقہ نو عطا فرمایا اور کسی بیوی تے دنیا دی اور کسی عورت دے حصے چ نہیں آیا. او خاتون کہ جنوں جبریل دا سلام آئے اور او عائشہ صدیقہ کہ جدی عظمت شان اندر کم و بیش رب العالمین نے قرآن دا ایک رکوع نازل فرما کے عائشہ دی پاکیزگی دا اعلان فرما دیتا. اللہ کو دعا ہے اللہ مومنہ دی اس عظیم ماں تے کروڑا رحمتہ نازل فرمائے اور اللہ سانو کتاب و سنت